میری بڈھی ہڈیاں نوں چونبڑاں دوا کے تے، میری بڈھی ہڈیاں نوں چونبڑاں دوا کے تے، تیری سمجھدانی دے گلیشیئر پگھلنا سی۔ اور تیرے شوخ رنگاں نوں ہور وی تے موسم سن، تیرے شوخ رنگاں نوں ہور وی تے موسم سن، ساون وچ اترنا سی، توں انج بدلنا سی، توں انج بدلنا سی۔ بہت خوبصورت شام ہے، جتھے کرونے نے بہت سارے مسائل پیدا کیتے نیں، اوتھے وی موقع پرووائیڈ کیتا ہے کہ اسی اپنے بچیاں نال زیادہ توں زیادہ ٹائم سپینڈ کر سکیے۔ ایسیاں شاماں اور ایسے بچیاں دے نال وقت سپینڈ کرن دے کدی کدی موقعے لبھدے نیں، ایہدا استعمال ضرور کرنا چاہیدا ہے۔ تے جس طرح بچے نے ٹھڈا مار کے بال نوں پچھاں کیتا ہے، ایسے طرح زندگی چ آؤن والیاں رکاوٹاں نوں پچھاں کر کے تے انسان نوں اگے ودھنا چاہیدا ہے۔ اور ایسے طرح جھولے جھولدیاں اک وقت آ جاندا ہے کہ انسان تے ذمہ داریاں دا بوجھ پے جاندا ہے، لیکن اوہنوں وی خوشیاں نال اور مسرتاں دے نال اوہدا سامنا کرنا چاہیدا ہے۔ اور زندگی نوں خوبصورت بنان واسطے بچیاں دی طرح ہسنا کھیڈنا اور مسکرانا اپنی عادت بنانا چاہیدی ہے۔ واک دا مزہ دوبالا ہوندا ہے جے فیر انج دا کانا لبھ جائے۔ اوہ میرا بیٹا آہندا ہوندا ہے اپنی اماں نوں کہ اللہ تیرے ہتھ سلامت رکھے۔